أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى وقال الله تعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله اے مالک عرشیاں فرشیاں دا میری آس پجا میرا دل مگدے اکھی بکھین محض دیدار دیاں مینو عرب پہنچا میرا دل مگدے میں جو یار تیرے دا امتی ہاں سائیدہ شہر پھرا میرا دل مگدے عاجز نوں موت مدینے آوے منگو یار دعا میرا دل مگدے میرا عجم مصوم بڑا رب سائیں گداوے وقت قریب ہوں میں مسکین مدینے وچ ملے گیا شرف عجیب ہوں میں مرد زبان درود نبی نالے لب تے نعت حبیب اسے حال جو پرواز کرے مولا دیاں جوڑ نصیب یا رسول اللہ میں سکرے دی لجپال سائیں تھوڑے کرم کمال دی چس آوے تھوڑے قدماں وچ میری جند نکلے تاں وصل وصال دی چس آوے مینوں کون صدا میرے دکھ سکھ سن تاں حال احوال دی چس آوے دلچسپ جواب دیدار ملے میرے کرن سوال دی چس آوے چارے یار نبی دے عاشق چارے یار نبی دے عاشق تے کوئی دسے نہ چاروں نہ اس دھرتی تے پیدا ہویا انہا یاراں پیاراں وانگوں اور نہ کوئی خوشی نہ کوئی ہویا انہا جان نثاراں وانگوں اعظم شان صدیق دا دساں ایکو یار ہزاراں اور دو جگ وچ آرام دی چاہویں نہ چھٹی در پنج تن دا اور کسے تو ڈر نہ پاویں رکھے دل وچ ڈر
پجدندا نا منظور عبادت تیری نہیں پیار اگر پجدندا اعظم اسنو اگ کیوں ساڑے جدے دل وچ گھر پجدندا رہی بسدی بارش دی رانی کہ میرا پیر آکھے سبحان اللہ تونے تن زخماں تو چور آئی شبیر آکھے سبحان اللہ آئی وقت اخیر نماز پڑھی تے تقدیر آکھے سبحان اللہ ممتاز بھرا دی لاشیوں سے ہمشیر آکھے سبحان اللہ۔ پھر انتہائی واجب الاحترام بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوش نصیبی ہے ساتھی کہ الحمدللہ اللہ رب العزت نے سانو اپنے گھر دے وچ آمن باہن اور کچھ اچھا سنن سناون دا موقع عطا فرمایا ہے۔ چونکہ محرم شریف دا بابرکت مہینہ ہے تو اس مہینے نو خاص نسبت سید الشہداء، امام الواصلین، امام العاشقین، امام المجاہدین، امام العارفین حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ اور آپ دے پاک رفقا جنہاں نے آپ دے نال شہادت دا جام نوش فرمایا اور وہ پاک بیویاں، وہ پاک مذکورات جنہاں نے سخت قید دیاں تکلیفاں نبھائیاں جو پاک ہستی حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ جنہاں نے سخت تکلیفہ نبھا کے بھی صبر فرمایا اور آمد والیاں نسلہ نے پیغام دیتا ہے کہ نبی دے دین واسطے جتنی بھی آزمائش آئی ہے سن نبھائیے پر صبر کا دامن نہیں چھوڑا۔ تو انہاں پاک ہستیاں سلام پیش کر سکے کیونکہ انہاں نال محبت کرنا، انہاں نال پیار کرنا، انہاں نال عشق کرنا یہ مومن دی دنیا آخرت دی بھلائی دا سامان ہے۔ حضرت سیدنا علی المرتضی شیر خدا داماد مصطفیٰ تاجدار حلقہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی ہیں۔ آپ فرمانے میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اربعۃ انا لهم شفیع یوم القیامہ، فرمایا چار قسم دے لوگ ایسے ہیں، چار قسم دے بندہ دی میں قیامت دے دن سفارش کرے سا، چار قسم دے لوگاں دی فرمایا قیامت دے دن میں اللہ دے دربار دے وچ شفاعت فرمائے سا۔ انہاں دے وچوں پہلا کون؟ فرمایا المکرم ذریتی، جڑا میرے خاندان دی عزت کرے، جڑا میری اولاد دی عزت کرے۔ یا توجہ ہے کہ بزرگان دین تمام اولیاء کرام حضرت خواجہ غلام حسن سباق رحمت اللہ علیہ ہومن، بامیں حضرت پیر پٹھان رحمت اللہ علیہ ہومن، بامیں پیر سیال لجپال رحمت اللہ علیہ ہومن، بامیں حضرت دادا علی حجویری رحمت اللہ علیہ ہومن، بامیں بھور دا خواجہ فتح محمد بھوروی رحمت اللہ علیہ ہوئے، بامیں میرے بولڑے دے بادشاہ حضرت سیدنا پیر مہر علی شاہ، حضرت پیر باقو جی سائیں، حضرت پیر لالا جی صاحبان رحمت اللہ تعالی علیہ مجمعین ہومن، یا تو ہند دا بادشاہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہوئے، یا پیران دا پیر حضرت شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ ہوئے۔ سب دا پیغام ایک کو یہ کہ نبی دی اولاد دی عزت کر۔ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ سیال شریف کی عظیم روحانی شخصیت، اب جلے سویرے مریدہ ملاقات واسطے آ گیا، محفل سجری ہے، مریدہ واسطے دریا میں چھا دیتی گئی ہیں، آپ دے واسطے چارپائی رکھ دیتی گئی، کمرے چبار آنے ہیں، لوگاں دے سامنے سارا نال ملاقات فرمائی، بس چارپائی دے نیڑے کھڑو کے پوچھ دیا محفل جو کوئی سید تک ہونی،
کوئی نبی دی اولاد تک ہونی، کوئی نبی دے خاندان دا بندہ تک ہونی. اگر کوئی سید ہو گیا اور دے واسطے الگ سپیشل کرسی رکھوائنے ہیں، اس نوتے بلائنے ہیں کہ بعد اچ مریدہ نال گفتگو فرمائنے ہیں. کہ اگر کوئی سید نہ ہو گیا تو بات آپ دوجی دفعہ فرمائنے ہیں بھائی پورے مجمع دے وچ جتنے لوگ ہو سن گے لوگ، اگر تھوڑے وچوں کوئی سید ہے کہ میں اس کو نہیں سیاںدا، اللہ واسطے میں دسو جا کہ تھا انہیں نہ ہوئے جو وہ تلے پاوے کہ میں اتے بیٹھا ہوں ماں تو میرا ایمان ضائع نہ ہو جائے. جی آگ دے سوزا اے ولیاں دی تعلیم سید واسطے. آپ ایک دفعہ سفر تے دوران سفر ایک نماز دا ٹائم ہویا، آپ نماز واسطے رکے، وضو فرمایا، اتنے ایک مہمان ملن واسطے آ گیا. پتہ چلا کہ سید ہے. آپ نے پہلے ادھے واسطے چارپائی منگوایا، وقت اس کو بلاؤن لگے تو پاندی والے پاسوں پاؤن لگا. آپ نے فرمایا نہیں تو سرانے والے پاسے لائے. اسا کہہ جی تسا پیر ہو، تسا بہت سارے لوگاں دے مرشد ہو، تسا حافظ، قاری، عالم، شیخ الحدیث، شیخ التفسیر، شیخ الفقہ ہو. آپ نے فرمایا بھائی میں کچھ بھی نہیں ہاں، تو نبی دی اولاد ہے، اس واسطے تو سرحانے پائے. اسا کہہ جی تسا بہت سارے لوگاں دے پیر ہو، اس واسطے میں پواندی والے پاسے تھی. آپ نے فرمایا اسا مریداں دے پیر آئیں پر تو پیراں دا پیر ہے کیونکہ تو نبی دی اولاد ہے. اس واسطے 1400 سال تو زیادہ عرصہ پہلے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جو ایک پیغام سنایا ہے میرے آقا. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اربعۃ انا لهم شفیع یوم القیامہ، 4 قسم دے لوگاں دی قیامت دے دن میں اللہ دے دربار سفارش کرے سا. انہاں دے وچوں پہلا المکرم الذریتی جڑا سید دی نبی دی اولاد دی عزت کرنے والا ہوئے، والقاضی لهم حوائجهم، دوسرا وہ بندہ جڑا میری آل دی حاجتاں نو پورا کرنے والا ہوئے. تیسرے نمبر کے فرما والساعی لهم فی امورهم عندما اضطروا الیہ. فرما تیسرا وہ بندہ جڑا میری اولاد دے وچ اگر کوئی شخص اودے کول آ جاوے، کوئی پریشانی سناوے تے او دی مشکل آسان کر چھوڑے. اور چوتھا فرما والمحب لهم بقلبه ولسانه، فرما چوتھا وہ بندہ جڑا میری آل نال دل ہی پیار کرے تے ادا زبان نال بھی اقرار کرے. والمحب لهم بقلبه ولسانه، دل چی پیار ہوئے تے زبان تے اسے پیار دا اقرار ہوئے. دل وچ محبت تا بڑی دنیا کر دی ہے پر زبان نال اقرار کیا ہے کہ انہاں سونا دا قصیدہ پڑھنا چاہیے، انہاں دا ذکر کرنا چاہیے، انہاں نال پیار دا اظہار کرنا چاہیے. اور میں چاہسا اج مسجد دے اندر عشق والا رنگ وکھا کے سارے سونے حسین دے پڑھن والے، اس کو یاد کرن والے، ادا قصیدہ پڑھن والے، انہاں دی عظمت پڑھن والے سارے ثنا خان بڑھ جاؤ، کوئی زبان خاموش نہ راوے. تصور ان کرو کہ ایسا کربلا محلہ شریف کی پاک دھرتی پہ کھڑے ہیں، یہ سونے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے قدمین شریفین آلے پاسو انہاں دے قدمچ کھڑو کے عرض کھڑے کر دے ہیں سونیا تھوڑی شان تے پوری دن تعریف و حق دا ادا نہیں کر سکتے پر کچھ قصیدہ پیش کر دے پہنے. بڑی خوبصورت گل محبت والے نے لکھی اور میں چاہسا گونجا بڑی چاہیے تاکہ ہر بندے بھی حاضری توڑ کربلا شریف لگ جاوے. ہر دکھ جھولی پایا علی دے لالا نے، ہر دکھ جھولی پایا علی دے لالا نے. تو سب سے کتنا پڑھنا ہے علی دے لالا، علی دے لالا تو دین واسطے سب کچھ لٹائے، ہر دکھ چاہے پر وقت بھی نبی دے دین دا علم بلند فرمایا. ہر دکھ جھولی پایا علی دے لالا نے، نبی دا دین بچایا علی دے لالا نے. آواز آنی چاہیے، کوئی آج خاموش نہ رہے. پہلا حساب نہیں الحمدللہ وقت نال جڑے آ گئے ہو دل خوش ہوئے. میرا بہت سارے حضرات وقت نال آئے، یہ مطلب ہے تھوڑی محبت نبی دیا. ہر دکھ جھولی پایا علی دے لالا نے، ہر دکھ جھولی پایا علی دے لالا نے، ہر دکھ جھولی پایا علی
بچایا علی دے لالا نے کربل دے وچ اپنیاں جاناں مار گئے کربل دے وچ اپنیاں جاناں مار گئے جنت ڈیرا لایا لالا نے جنت ڈیرا لایا علی دے لالا نے ہر دکھ جھولی پایا علی دے لالا نے نبی دا دین بچایا علی دے لالا نے نبی نے آپ کھلایا جنہاں نوں مونڈیاں تے نبی نے آپ کھلایا جنہاں نوں مونڈیاں تے کیسا رتبہ پایا علی دے لالا نے کیسا رتبہ پایا علی دے لالا نے ہر دکھ کوئی زبان خاموش نہ رہے کیونکہ آج الحمدللہ اس اپنے محبت علیہ کی ثابت بیٹھے اس واسطے کوئی زبان خاموش نہ رہے بچ گٹ کے پڑھو تے مل کے پڑھو اور خوبصورت کلمات نو اس نیت نال پڑھو کہ اللہ کرے ساری حاضری قبول ہو جاوے کربلا مولا شریف ہر دکھ جھولی پایا علی دے لالا نے ہر دکھ جھولی پایا علی دے لالا نے نبی دا دین بچایا علی دے لالا نے بن گئے داتا خواجہ سخی قلندر بن گئے داتا خواجہ سخی قلندر جنہاں نوں رنگ چڑھایا علی دے لالا نے جنہاں نوں رنگ چڑھایا علی دے لالا نے بن گئے پیر سواد تے باہو میرے علیو بن گئے پیر سواد باہو سائیں تے میرے علیو جنہاں نوں رنگ چڑھایا علی دے لالا نے نبی دا دین بچایا علی دے لالا نے نبی دا دین بچایا علی دے لالا نے اور تیراں دے وچ شکر دے سجدے کر کر کے تیراں دے وچ شکر دے سجدے کر کر کے سونا رب منایا علی دے لالا نے سونا رب منایا علی دے لالا نے رب دا دین بچایا علی دے لالا نے رب دا دین بچایا علی دے لالا نے جانا دے کے جنت مول خریدیے جانا دے کے جنت مول خریدیے جنگا نفع کمایا علی دے لالا نے جنگا نفع کمایا علی دے لالا نے ہر دکھ جھولی پایا علی دے لالا نے رب دا دین بچایا علی دے لالا نے اور حق دی گلوں کدی
لہدی نہیں جنو حسنین کریمین دا رنگ چڑھائے نا خدا دی قسم خدے عشق دی مستی ختم ہوندی نہیں ساجد انہاں دی مستی کبھی بھی لہدی نہیں جنانو جان پلایا علی دے لالا نے جنانو جان پلایا علی دے لالا نے ہر دکھ جھولی پایا علی دے لالا نے رب دا دین بچایا علی دے لالا نے وہ شانہ والی آسلی حضرت سیدنا امام حسن حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہما وسلام اللہ علیہما کنا عظیم لوگاں دے وچ ہوئے جنہاں دے بارے حضرت سیدنا علی المرتضی شیر خدا داماد مصطفیٰ تاجدار حلقہ رضی اللہ تعالی عنہ گواہی دینے آپ فرمائیں میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انا و فاطمہ و حسن و حسین مجتمعون حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ میرے آقا نے خبر دی تھی اے علی یا مدد نوسی تو اور میں حضرت امام حسن حضرت امام حسین اور حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہا فرمایا اسا سارے مجتمعون ایک کے جاتے جمع ہو سوں ومن احبنا یوم القیامت تے جڑے لوگ سارے نال پیار کرن والے ہو سن وہ بھی سارے نال ہو سن قیامت دے دن اسا سب دے سب ایک کے جگہ تے اکٹھے ہو سوں اور فرمایا کیا کیفیت ہو سی ساری ناکلو و نشربو حتی یفرق بین العباد فرمایا اسا اللہ دیاں دیتیاں ہویاں نعمتاں رب دیاں عطا کیتیاں ہویاں نعمتاں اللہ دا دتا ہویا رزق میدان حشر دے اندر کھاسو راندے پیسو راندے جتنے تک باقی لوگاں دا حساب و کتاب نہ ہو جاوے باقی دنیا حساب و کتاب وچ مصروف ہو سی لیکن آمنہ دلال حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے محبوب دے پیارے حضرت علی پاک حضرت سیدنا امام حسن امام حسین حضرت سیدہ فاطمہ اے پنجتن پاک تے جڑے انہاں دے سچے محب ہو سن انہاں نو حساب و کتاب دی پریشانی توئی اللہ پاک محفوظ فرما چھوڑے اللہ انہاں نو حساب و کتاب توئی محفوظ فرما چھوڑے سی انہاں واسطے دسترخوان بچھا دیتے ویسے اعلیٰ قسم دیاں نعمتاں دے انتظام فرما دے سن میرے آقا نے فرمایا ناکلو و نشربو اسا اللہ دیاں نعمتاں کھاسو راندے پیسو راندے کتنے تک حتی یفرق بین العباد اور میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیارے صحابی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ وہ عاشق رسول جڑا پن مٹھے عاشق ہویا آئی تے کئی سال سونے دی تلاش دے وچ پھردے بڑی مشکل نال مدینے آ پہنچا وہ حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں میرے آقا پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحسن والحسین ابن آیا فرما حضرت امام حسن حضرت امام حسین اے میرے بیٹے گن من احبہما احبنی جے انہاں نال پیار کیتا اس نے میرے نال پیار کیتا ومن احبنی احبہ اللہ تے جے میرے نال پیار کیتا سمجھو اس نے اللہ نال پیار کیتا ومن احبہ اللہ ادخلہ الجنت تے فرمایا جڑا اللہ نال پیار کرے اللہ اس کو جنت وچ داخل فرما چھوڑے سی پر فرمایا ومن ابغضہما ابغضنی جڑا انہاں ناراض کرے اس نے مینوں ناراض کیتا ومن ابغضنی ابغضہ اللہ جے فرمایا جڑا مینوں ناراض کرے اس نے اللہ نو ناراض کر چھوڑا ومن ابغضہ اللہ ادخلہ النار تے جڑا اللہ نو ناراض چ کرے فرمایا جس دے اوتے رب ناراض ہو جاوے جڑا اللہ نو ناراض کر چھوڑے فرمایا اس نو اللہ رب العزت جہنم دے اندر سٹ چھوڑے سی
یعنی جو نبی دی آل دا دشمن، جو حسنین دا دشمن، وہ نبی دا دشمن، جو نبی دا دشمن وہ خدا دا دشمن، تے جو خدا دا دشمن وہ جہنم دا ایندھن بننا۔ ان واسطے میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو انہاں نال پیار کرن دا حکم فرمایا، محبت دا اظہار کرن دا حکم فرمایا، اور حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ تا اور زیادہ پیارے، کیونکہ انہاں بہت بڑیاں آزمائشاں نبھاونیاں، تکلیفاں نبھاونیاں۔ اس واسطے میرے آقا پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کئی سال پہلے انہاں دی شہادت دے دردناک تذکرے اپنے خاصاں دے سامنے بیان فرما چھوڑے۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی چاچی صاحبہ حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ آپ فرمائیں میں ایک دن حاضر ہوئی، عرض کی تھی سونا نبی میں خواب ڈٹھائے، میرے آقا نے فرمایا سونا، عرض کی تھی حضور بڑا عجیب و غریب گھبراہٹ والا خواب ہے، ڈراؤنا خواب ہے، بیان کرتے میں پریشان پہ ہونیا۔ میرے آقا نے فرمایا دس صحیح، عرض کی تھی سونیا میں خواب ڈٹھائے، خواب کے اندر میں نے دیا تھوڑے پاک جسم دا ٹکڑا کٹیج کے میری جھولی جا لگ گئے، تھوڑے نوری دے مبارک جسم دا ایک ٹکڑا کٹیج کے میری جھولی دے وچ آ لگ گئے۔ میرے آقا نے میرا ایک گل سنی، آپ نے مسکرا کے فرمایا بی بی رأیت خیرا قلد فاطمہ انشاء اللہ غلاما، فرمایا بی بی تے اچھا خواب ڈٹھائے، ادھی تعبیر ہے گی انشاءاللہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو اللہ پاک ایک عظیم بیٹا عطا فرمائے سی جڑا تیری جھولی چ پرورش پیسے۔ فرمائی دی تعبیر ہے جو میرے جسم دا ٹکڑا کٹیج کے جھولی چاندہ ویکھے، ادا مطلب میری بیٹی دا بیٹا ہو سی جڑا تیری جھولی چ کھیل سی، جڑا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ پیدا ہوئے، اس پاک ہستی دی ولادت ہوئی، حضرت ام فضل نے چاہیا سونے نو آگے سونے محبوب دی جھولی چ پہنچایا، عرض کی تھی سونے اللہ نے بیٹا عطا فرمایا ہے، میرے آقا نے پیار فرمایا تے اچانک پیار کردیاں گردن تے بوسا دیمن لگے تے بوسا دیندیاں اکھیاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ خوش نصیبہ صحابیہ نے پوچھ گیا سونا نبی عجیب منظر ہے، دنیا بچہ دی خوشی دے دیئے، بچے دی ولادت ہوئے تا لوگ خوش ہونے تو آنسو پہ وہندے ہو، میں نے وجہ سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا بی بی حضرت جبریل علیہ السلام ہونے آئے، انہاں کے عرض کیجئے سونا نبی اے جنو پیار بیٹھے فرمائندے ہو، یہ میرا محبت دا اظہار پہ فرمائندے ہو، تھوڑی امت دے کچھ لوگ ان قریب اس نو شہید کر دے سن، اگر تو آخو تو اس جگہ دی مٹی میں پیش کر دے، میں فرمایا مٹی بھی کھا دے، حضرت جبریل نے اس جگہ دی مٹی پیش کر دی تھی، میں پوچھے جبریل کیڑی جائے، اس نے عرض کی تھی سونیا ایک کرب و بلائے، یہ وہ جگہ ہے جتے تھوڑے پیارے نواسے نے شہید ہونے، جڑا اج تھوڑی چولج پیا کھیتا ہے، جڑا اج نبی دے لواب پیا چسیندا ہے، جڑا اج سونے دیا زلفاں نو مہارا پیا بڑھیندا ہے، جدی خاطر اج نبی خطبہ پیا چھوڑیندا ہے، ایک وقت تو بھی آنا ہے کہ اس نے خاندان سمیت پیاسا شہید ہو جانا ہے۔ محبت والے نے جملہ لکھا فرمایا ایک وقت سواری نانے دی، ایک وقت سواری نانے دی، دہن زلفاں پاک مہارا، مل موسم بدلے آن ڈٹھے، تکلیف دے دی سردارا، آکی دیاں تدیاں ٹبیاں دے بکھ تس دے نال گزارا، صدمے آل نبی ڈٹھے، میں کیا کیا سائر عرض گزارا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شہدائے کربلا، شہدائے کربلا۔ شہید دنیا تے بڑے ہوئے تے ہوندے پین ہوندے راسے، حضرت آدم علیہ نبینا علیہ السلام دا بیٹا پہلا شہید دنیا دا، جنہوں اپنے سگے بھائی نے قتل کر چھوڑا، اس دی شہادت تو لے کے آج تک شہید نہ پڑے ہوئے، لیکن جیڑا بھی شہید ہو جائے اچانک ایسا معاملہ بنا، اس نو اچانک شہید کر دیتا گئے، پر اس نو پہلے پتہ کوئی نہیں جو کیڑی جا دے ہوتے میں نو
کہیں شہید کرنا ہے باہمیں بدر والے پاک ہستیاں لکھاں کروڑا ارباں کھرباں سلام ہوئے سونے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سب صحابہ کرام دی بارگاہ دے وچ سب صحابیات دی بارگاہ دے وچ جتنے میرے مصطفیٰ دے وفادار دے غلامن سب صحابہ کرام دی بارگاہ دے وچ ساری طرفوں اللہ پاک لکھاں کروڑا ارباں کھرباں سلاماں دے تحفے پہنچاوے بدر دے اندر 14 صحابہ کرام شہید ہوئے لیکن جڑا شہید ہومڑ واسطے آئے انہاں دے وچوں کسے نوں پتہ کوئی نہیں جو کہیں شہید ہومڑے تے کہیں دے ہتھوں شہید ہومڑے شہادت دا پتہ کوئی نہیں ایک ارادہ گھن کے آئیں میدان وچ ویسوں کافرن نال لڑسوں جڑا ساڈی تلوار دی سر دی چایا تا فنار کر دے سوں جے اگر شہادت نصیب ہوئی تا شہادت پا کے بھی فخر کرے سوں اوندا میدان سجا 70 صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین شہید ہوئے جنہاں دے وچوں میرے سونے محبوب دا سب کو پیارا تے وفادار چچا حضرت سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ جنہاں دی شہادت تاریخ دیاں شہادتاں دے وچوں ایک دردناک شہادت ہے کہ ظالماں نے ظلم نال شہید کیتا شہید کرن دے بعد آپ دیاں پاک اکھیاں نو شہید کیتا پاک ہوٹاں نو شہید کیتا پاک نک نو شہید کیتا آپ دے مبارک سینے نو چاک کیتا آپ دے سینے چوں دل نو مار کر چھوڑا کلیجے نو مار کر چھوڑا انہاں دے ٹکڑے کر کے ظالماں نے ہار بنا کے خوشی دا اظہار کیتا اتنی دردناک شہادت جیندی ہومڑی آئی اللہ دی قسم جلے میدان ہی چاہیا ہے اس نے یہ خبر کوئی نہیں جو میں شہید ہومڑے تے کہیں دے ہتھوں ہومڑا ہے اتنی دردناک شہادت والا شہید او ہستی جدہ دے غم وچ میرا مصطفیٰ اتنا غمگین ہویا کہ جدہ حضرت سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے 70 صحابہ کرام شہید ہوئے میرے آقا نے انہاں دیا قبرہ بڑھوائیاں دفن فرمایا جلے واپس مدینے آئے نا اپنے چاچے دے غم وچ آنسو بہا کے آدل حضرت عباس کے قریبی عورتاں مکے رہ گئیان کاشا ہونیاں تے جو تے آج آنسو بہینیاں صحابہ نے سنا انہاں نما کہ عباس دی یاد وچ غم کیتا جاوے نبی دی پسند جو حضرت سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ دی یاد دے وچ غم کیتا جاوے اس واسطے صحابہ کرام اپنے گھر وچ گئے اپنی بیویاں نو فرمایا چلو نبی دے گھر تے ون کے نبی دے چاچے دی یاد دے وچ آنسو بہاؤ یہ مطلب اپنے پیاراں دی یاد دے وچ غم کرنا آنسو بہاونا اے ادا بھی سنت مصطفیٰ بھی ہے سنت صحابہ بھی ہے نبی دی آل دے غم وچ نبی دے پیاراں دے غم وچ آنسو بہا دینا اے بھی سنت مصطفیٰ ہے تو 70 صحابہ شہید ہوئے میدان احد دے اندر لیکن کہنے پتہ کوئی نہیں جو میں شہید ہومڑے تھے کہنے ہتھ ہومڑے جذبہ ضرور آئی کہ اگر موقع مل گیا تا شہادت پیش حنین دے میدان تے جنگ لگی میرے آقا دے غلام جذبے نہ لائے کھڑے کہ موقع ملا تا شہادت پیسوں لیکن خبر کوئی نہیں جو کہیں دے ہتھوں شہید ہونے لیکن تاریخ اسلام دا ایک شہید ایسا بھی ہے کہ جب پیدا ہوئے پہلی ملاقات اپنے نانے نال فرمائیے پہلی ملاقات نانے نال ہوئیے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی جھولی دے وچ آیا ہے تب پہلی ملاقات وچ آقا نے اس دی شہادت کا چرچا چا فرمایا ہے میرے آقا نے بھی دس دیتا کہ اس نو شہید کون کرے سن شہید کیڑے سانی چوسی شہید کیڑی جھاڑی ہو سی شہید کہنے اتھو ہو سی اللہ دی قسم علماء کرام نے جو تفصیلہ لکھیاں جنہوں دا نتیجہ کٹو تا حضرت امام حسین و حسبیے جب وہ اپنے شہادت دے سن دائی پتائی جھا دائی پتائی تے جے ظالم دے اتھو شہید ہومنائی اس قاتل بے وفا دائی پتائی لیکن وہ دے باوجود صبر اچھ فرق نہیں آیا ہمت اچھ فرق نہیں آیا اور آپ دی شہادت تاریخ اسلام دیا شہادتہ نے بھی جو دردناک شہادت شہید بڑے دنیا میں ہوتے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ تھے آپ دنال باقی جو 70 صحابہ کرام شہید ہوئے بڑا علمناک واقعہ ہے دردناک واقعہ ہے لیکن تاریخ اگر پڑھو تو اس غم دے بیلے دین و آسمان دے ستارے نظر نہیں آئے اس غم دے بیلے ضرور زمین مونجی ہو سی ضرور آسمان مونجا ہو سی فرشتے رننے ہو سے کیونکہ جب نبی رو پہ تو فرشتے کی میں نہ رونے
لیکن آسمان تو خون دی بارش نہیں وسی، سورج دی روشنی ختم نہیں ہوئی، زمین جو خون نظر نہیں آیا، لیکن تاریخ دے وچ ایک شہادت ایسی بھی ہے، کچھ پاک ہستیاں دی شہادت دا معاملہ ایسا بھی ہے کہ علماء کرام نے تفصیل لکھی کہ جب وہ شہادت ہوئی ہے تو پوری دنیا دا اللہ نے ایک نظام بدلا چھوڑا۔ کیا کیفیت ہے؟ حضرت بسرا ازدیہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ جب حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ قتل کیتا گئے، جب آپ نے شہید کیتا گئے تو اللہ پاک نے آسمان تو خون وسایا ہے، خون دی بارش وسی ہے، کہ جب رات گزری ہے صبح سا اٹھے آئے تو سارے گھڑاں دے اندر، مٹکاں دے اندر، برتناں دے اندر خون ہی خون سانو نظر آیا۔ سوچے پائے گئے وجہ کیا ہے، کیوں آج آسمان تو خون برسائے؟ پتہ چلا کہ حضرت امام حسین دی شہادت ہو چکی۔ حضرت امام زہری فرمائنے کہ میں خبر پہنچی کہ جس دن حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ کو شہید ہوئے، اس دن بیت المقدس دے علاقے دے وچوں مسلمانہ کا جڑا پہلا قبلہ ہے مسجد اقصی دے آسو پاسوں جڑا بھی کوئی پتھر چایا کہ تو دے وچوں تازہ خون وہندا نظر آیا ہے۔ یہ مطلب آسمان بھی سونے حسین دے غم وچ خون دے آنسو روندا ہے، زمین بھی سونے حسین دے غم دے اندر خون دے آنسو رونی ہے۔ حضرت ام حبان فرمائیں گے جس دن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے، اس دن اکے ترائے دہاڑا تک پوری دنیا دے اوتے اندھیرا چھایا رہے، 3 دنوں تک اللہ کی طرف ایسی پکڑا گئی، سورج کی روشنی سلب ہو گئی، اندھیرا چھا گیا کہ انہاں نے آیا اگر اپنے چہرے تے کہ سجاوٹ واسطے جڑا اس وقت غازہ ملے نے اگر کسی نے ملائے تو دا منہ چل گیا۔ یہ مطلب اللہ پاک اتنا جلال ہی چاہیے اس دن۔ اور فرمائنی بیت المقدس دے علاقے دے وچوں جیڑا بھی پتھر چایا بنیا تلو تازے خون دے قطرے بہندے نظر آنے۔ اسی طرح خلف بن خلیفہ دے حوالے نال علماء کرام نے روایت نقل فرمائی لما قتل الحسین اسودت السماء وظہرت الکواکب نہارا، جب سورہ حسین شہید ہویا ہے اکے کیفیتیں بڑھ گئی، اتنا دردناک منظر بڑھ گیا، اللہ نے ایسا جلال دکھایا، اسودت السماء آسمان کالا ہو گیا، ہر طرف اندھیرا چھا گیا، وظہرت الکواکب نہارا دن ستارے نظر آنے لگے۔ لوگ آتے ہیں نا اتنا پریشان کر سائیں جو دین اتارے نظر آنے لگ ویسے یہ محاورہ ایک ایسی گل مشاہد پڑھ کے پڑھایا اس تاریخ دے اندر ایک ایسی دردناک شہادت بھی ہے کہ جس شہادت دی وجہ تو اللہ تعالیٰ جلال ہی چاہیا کہ آسمان دے ستارے تین نظر آمڑ پائے گئے، رات جی میں نظر آمڑ دین دی روشنی سلب کر دی گئی اور رات دا سما بڑھ گیا تے ستارے نظر آمڑ پائے، بادلہ دی وجہ تو نہیں انہیں اندھیرا چھایا ہے۔ اللہ رب العزت نے اپنی ناراضگی کا اظہار فرمایا اور علماء کرام نے لکھا دین دے وچ ستارے نظر آمڑ لگے تھے، آسمان دے اوپر سرخی چھا گئی، سورج پکڑا گیا، حتیٰ کہ تارے صاف نظر پہ آنے، دنیا پریشان ہو گئی، لوگ سمجھے کہ شاید قیامت قائم ہو گئی، لوگوں نے سمجھا شاید قیامت قائم ہو گئی ہے، پتہ چلا وجہ کیا ہے، کیوں ہر طرف اندھیرا ہے؟ خبر ملی کہ کربلا شریف کے اندر حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ و سلام اللہ علیہ اور آپ کے پاک رفقا شہید ہو چکے ہیں۔ تاریخ اسلام کی عظیم روحانی شخصیت حضرت امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ فرمائنے کہ جنہیں یہ واقعہ ہویا کربلا والا، فرمایا پوری دنیا دے ہوتے ترائے دہاڑا تک اندھیرا چھا گیا کہ آسمان تے سرخی چھا گئی، کہ فرمایا آسمان تو خون وسائے، آسمان تو خون دی بارش ہوئی ہے، کہ وہ خون دے قطرے جیندے جیندے کپڑا تے لگ گئے، دھو دھو کے کپڑا پھٹتا گئے لیکن وہ داغ نہیں جا سکا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے شہادت دی وجہ تو جو غم کی کیفیت آئی آسمانہ نے، اور حضرت علی بن مصر رضی اللہ تعالی عنہ فرمائنے کہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جنہیں شہید ہوئے تو اس وقت انہوں نے شہادت دے ہوتے فرمایا آسمان بھی رننا ہے۔ اور حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ جو دنیا دا عظیم عالم مفسر قرآن، بہت بڑا حدیث دا ذخیرہ سے نیچ رکھن والا محدث،
75 دفعہ جاگ دی آنکھیاں نال سونے محبوب کی زیارت نال مشرف ہومن والا عاشق رسول وہ فرمائنے جڑا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی تا 7 دنوں تک 7 دن راتی تک دنیا میں ہوتے اندھیرا دھوپ دا رنگ سرخ ہو گیا دیواراں تے دھوپیاں لگ دی ہے جی میں دین رکھتا ہے ہر طرف سرخی سرخی نظر آندی ہے اور ستارے آپسی ٹکرانے ہیں ستارے آپسی ٹکرانے نظر آنے ہیں اور ستارے زمین کی طرف گرتے نظر آنے ہیں اور جس دن آپ کی شہادت ہوئی فرما اس دن تو جا کے 6 مہینہ تک یعنی 7 دہاڑا تک کا مسلسل اندھیرا اس تو بعد 6 مہینہ تک آسمانہ دے کنارے سرخ رہے ہر طرف سرخی سرخی نظر آندی ہے کہ فرمایا 6 مہینہ دے بعد باقی سرخی تا غائب ہو گئی لیکن جڑا دین چڑھ دے تے سرخی نظر آندی ہے دین لان دے تے سرخی نظر آندی ہے فرمائے واقعہ کربلا تو پہلے ہوئے لگے یہ واقعہ کربلا دے بعد دی یاد ہے کیا مطلب ہر روز چڑھتا ہویا سورج ہر روز لاندا ہویا سورج ہر روز آندا ہویا دین ہر روز آندی ہوئی رات اعلان کر کے آنے کہ لوگوں کسے نو حسین یاد ہوئے یا نہ ہوئے سانو آج بھی حسین یاد ہے آج بھی حسین دے غم میں غمگین آئے علماء کرام نے لکھا کہ اس طرح کیوں ایسی کیفیت بنی کیوں آسمان تو خون کی بارش وسی کیوں اس سرخی چھا گئی علماء کرام نے محبت والی گل دسی فرمایا جڑا بندہ ناراض ہوندا ہے نا اودی اکھیاں سرخ ہوے بندہ ناراض ہوندا ہے اودہ چہرہ سرخ ہوے بندہ غصے آندا ہے اودے چہرے دے اوتے غصے دے آثار ہوندے ہیں فرمایا اللہ رب العزت عوارض جسمانیت تو پا کے وہ ہتھاں تو اکھیاں تو چہرے تو پا کے وہ ایک نور ہے لیکن اس نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کی شہادت دے اوپر اپنے غم و غصے دا اظہار اس طرح فرمایا اپنے جلال دا اظہار اس طرح فرمایا کہ آسمان تو خون کی بارش کسا دیتی زمین جو خون جاری کرا دیتا اور پورے علاقہ نو سرخ کر دیتا اللہ پاک نے اپنی ناراضگی دا اظہار فرمایا کہ ظالموں میرے نبی دے نواسے نو شہید کر کے تو اپنی آخرت برباد کر چھوڑ سبحان اللہ دنیا دا بد نصیب انسانی عزیز جس نے حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کروا کے اپنی فوج کے ذریعے انہوں نے قید کروا کے انہوں نے تذلیل کروا کے اپنی آخرت برباد کی تھی اور حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی جب شہادت ہوئی حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں جس دن آپ دی شہادت کربلا دے وچ ہوئی میں مدینہ پاک دے اندر آرام فرما نندر دے اندر میں کیفیت ڈٹھی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیما یرى النائم ذات یوم بنصف النہار فرمایا دیدہ بیلائی دوبارہ دے ٹائم تے یعنی عین و شہادت کا جدا وقت آئی فرمایا اس وقت میں اٹھائے خواب دے اندر میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم میں نظر آئے میرے مصطفیٰ کریم کا جلوہ میں نظر آیا اشعثا اکبرا بیدہی قابورتن فرما میں سونے نبی رو ڈٹھائے آپ دے چہرے دے ہوتے چہرے انور دے ہوتے گرد و غبار دے آثارن داڑھی مبارک دے ہوتے گرد و غبار دے آثارن آپ دے ہاتھ دے اندر ایک برتن آئی جس کے اندر خون موجود آئی میں عرض کی دیئے بے ابی انت و امی اے سونا نبی میرا ماں باپ تھوڑے تے قربان ہوئے ماں ہاتا سونے آئے کیا چاہیے دے ہو میرے آقا نے فرمایا ہادا دم الحسین و اصحابہی فرماؤ میرا غلام اے حضرت امام حسین تے انہاں دے پاک رفقا شہداء دا خون ہے فرما آج وہ شہید ہوں دے رہے میں انہاں دا خون جمع فرمائندہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شہداء کربلا ارے جنہاں دی شہادت کے اندر خود مصطفیٰ غمگین ہوئے جنہاں دی شہادت دے وچ سونا نبی خود پریشان ہویا ہوئے انہاں نو شہید کرن والے یزیدیاں دا انجام کیا ہو سی میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی مومنہ دی ماں مخدومہ کائنات حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمان حضرت سلمہ بی بی فرمائیں میں انہاں دی خدمت وچ حاضر ہویاں میں ڈٹھائے تو انہاں دی اکھیاں چوں آنسو جاری ہیں ساروں قطار بیٹھیاں رونیاں میں پوچھے بی بی کیوں بیٹھیاں رونیاں ہو فرمایا رأیت رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فی المنام اکے میں ہونے خواب وچ سونے نبی نو ڈٹھائے یبکی سونا نبی پیا روندا مصطفیٰ کریم خود پہ روندے ان وعلا رأسہی ولحیتہ التراب تے سونے دے سر مبارک تے چہرہ انور تے داڑھی مبارک تے منو گرد و غبار نظر آیا ہے فقلتو مالک یا رسول اللہ میں عرض کی کہ سونے کیا وجہ ہے کیوں پہ روندے ہو میرے آقا پاک نے فرمایا اے پیاری بی بی شہید تو قتل الحسین آنفا میں ہونے کربل دے میدانی چوبیا انہیں مدینے چاند کربلا دے شہادت پہ ہوندی ہے پر کربلا دے اندر عمر والی شہادت دی خبر حضرت عبداللہ ابن عباس نو کہہ دیتی ہے حضرت ام سلمہ نو کہہ دیتی ہے رو رو کے خود مصطفیٰ نے جنہ دے غم میں خود سونا نبی پیا روندہ ہوئے انہ دی غم دے اندر آنسو آمڑا پیارے سنت مصطفیٰ کی میں نہ ہو سی اس واسطے سونا دی یاد ہی چانسو وہنے کیونکہ حسین ہوگے جس نے نبی دے دین دا بیڑا بچایا ہے محبت والے نے جملہ لکھا فرمایا ہائی بڑھدا بیڑا مذہب دا ہائی بڑھدا بیڑا مذہب دا جے پیر شبیر نجم دا کل گھر دا گھر قربان کرن ایکم زہرا دے چلدا نتابیر عباس تے اکبر قاسم اتے اصغر چھوٹڑے سندا چڑ سانگ تے سائل پیر نے پڑھیا خطبہ پاک امن دا حسین نہ بڑھنا بہو مشکل کے اتھے سر بھی کٹا امڑے پوندن کوہا کے بچڑے رب دینا تے ون آپ ہو چاوڑے پوندن توڑے لاشاں دے لگ دھیر وجن پد صبر دکھاوڑے پوندن کل گھر دا گھر رٹوا کے سائل لکھ شکر مناوڑے پوندن پہلے خلیفے نبی نو بہت پیارے کچھ لوگوں نے دی شان اچنا مناسب کلمات بول گئے دل دکھا مسلمانہ دا خاص کر پنڈی دے اندر ایک شخص نے بیعت بھی کی تھی آستان عالیہ گولڑا شریف تو اور بہت ساری گدیاں تو تمام پوری دنیا دے لوگاں نے محسوس کیتا اس غم اور اپنے غم دا اظہار کیتا میں گناہگار مجھے نہ خبر ملی میں بیان سنا دل دکھا میں ایک پوسٹ تیار کی تھی اللہ گواہ ہے سونے صدیق نو یاد کریں دے تو پوسٹ تیار کر کے میں فیس بک تے چاڑی تے انہاں نو یاد کریں دے دین دا ٹائم آئی تے میری اکھ لگی ہے پریشانی ہے دل دی کہ کتنا ظلم ہے کہ سارے ملکی چیزیاں پاکاں دی شانی جی لوگ بے ادبی کرتے ہیں بس اسے پریشانی کے اندر سنتا اکھ لگی ہے کہ خواب کے اندر یہ خوبصورت چہرے والا شخص اللہ جانے وہ کون آئی ہاتھ جو ہاتھ پایا نال لایا دریا دی ایک پل نظر آئی اُدھے ہوتے کھڑو کے آسے جس روحان دی زبان تے جاری ہو گیا جڑے جملے جاری ہوئے وہ نیندر دے جو پڑھے تے اچانک آپ کھلیے زبان تے ہوئے جاری ہے میں کوئی شاعر نہیں ہاں لیکن اللہ کی قسم جب لے اٹھا تے لکھن بائے گیا تو تقریباً 9 شعر اللہ نے میرے ذہن تے پارے میں کوئی شاعری نہیں کرتا لیکن وہ سونے جملے آگئے ذہن تے میں سمجھے نا کہ وہ سونے صدیق دی طرف عطا ہوئی اس واسطے میں چاہنا کہ انہوں نے پڑھ چھوڑائیں پر جیڑے حضرت ابو بکر صدیق نال پیار کرنے والے بیٹھے زبان خاموش نہ رہا آج گونج آنی چاہیے پتہ چلے کہ جامعہ مسجد ہزارے دے اندر جامعہ مسجد محمدی دے اندر پاہن والے نبی دے غلام حضرت ابو بکر نو دل نو چاہنے گونج آلے پورے مجمع دے وچوں وَهُوَ یار منایا صدیق اکبر نے وَهُوَ یار منایا صدیق اکبر نے لفظ سب نے آکھنا ہے جرا صدیق نو مننا ڈال ہے وَهُوَ یار منایا صدیق اکبر نے یار منایا صدیق اکبر نے عشق انوکھا پایا صدیق اکبر نے وَهُوَ یار منایا صدیق اکبر نے وَهُوَ یار منایا صدیق جڑا ہزارہ روپے نہ خان نال سودا لا کے لوگ آئے بیٹھا نے نہ بڑا پڑھتے مل کے پر ایک گناہگار فی سبیل اللہ الحمدللہ سونے دی تعریفاں کردا ہے تے محبوب دے پیاراں دی تعریفاں کردا ہے کوئی عزت کرے اودی شاباش کوئی گالی کڈے اس اس نہیں برا نہ یاد ہے وَهُوَ یار منایا صدیق اکبر نے عشق
انوکھا پایا صدیق اکبر نے خلفائے نبی سب شان والے ہیں خلفائے نبی سب شان والے ہیں اے نمبر پہلا پایا صدیق اکبر نے اے نمبر پہلا پایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق کھڑے کرتے سوتے کہنا پھر پتہ چلے محبت حال پڑھتے پہ دیا کوئی نہ وہوا یار منایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے عشق انوکھا پایا صدیق اکبر نے نام نے ولول جھلے دریا دم نام نے ولول جھلے دریا پر قدم ذرا نہ ہٹایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے عشق انوکھا پایا صدیق اکبر نے گھر دا سب کچھ جا کے حاضر کر دیتا گھر دا سب کچھ جا کے حاضر کر دیتا کچھ بھی گھر نہ بچایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے طبیعت ناساز جو ہوئی میرے آقا دی سنا بیمار ہوئے نماز دا ویلا کون پڑھے سی سنا فرما ابو بکر نو آکو حضرت عائشہ نے عرض کی تھی سنا ابو بکر نرم دل مسلح خالی دیکھ سی رو پوسی حضرت عمر نو آکو حضرت عثمان نو آکو علی نو آکو کسی اور نو آکو فرمایا نہیں نماز صدیق ہی پڑھے طبیعت ناساز جو ہوئی میرے آقا دی مسلح نبی دا سجایا صدیق اکبر نے مسلح نبی دا سجایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے قبر دا ہر عاشق دی باغ جنت دا قبر دا ہر عاشق دی باغ جنت دا نال نبی دے ڈیرا لایا صدیق اکبر نے وہوا یار منایا صدیق اکبر نے رات اندھیری پتھر بھی سخت نوکیلے ہن وہ گارے سورے کر یاد ہو گئے تو رات اندھیری پتھر بھی سخت نوکیلے ہن مونڈے نبی نو چایا صدیق اکبر نے مونڈے نبی نو چایا صدیق